مدثر بھائی، کہ کداں بخت بھور دا منہ سر ہویا، جیندے الٹ پیا منہ زور سہی۔ دوئیں گھر لاچار توں بالے ہن، دل کملا بہت کمزور سہی۔ اور میں ایتھے کائی نہیں جند نرواراں جوگی۔ او ساتھ سہی، میں چور سہی، بندے پھردے راہ کوں وٹائی رکھدن، تنویر گیا کوئی ہور سہی۔ اور آفتاب بھائی، مہر جی، آخر دیاں دو۔ جی، بسم اللہ۔ سائیں، ساڈا دلہا وی ہے تے نکا بھائی وی ہے۔ علی بھائی دا حکم، ہر بندے اللہ پاک توں کجھ نہ کجھ منگیا ہے، میں وی کجھ منگ لیا۔ کی منگیا؟ کہ جیندا سجن اے اسے نوں پچیا رہے، اوہدے راہ تے بھجن تاں دے چا۔ اوہدے راہ تے بھجن تاں دے چا۔ لت رہے تنویر شریکاں تے، او توڑے بھرم تے گجن تاں دے چا۔ اور میرے وانگ نہ نت تڑکیندا رہے، ملاقات تے وجن تاں دے چا۔ مینوں نہ دے رب سائیں کے ہویا ہے، میرے سجن نوں سجن تاں دے چا۔ علی بھائی، ہمتال جو ہویوں کر سکنا ہے، نروار غریباں کے کرنے۔ ہمتال جو ہویوں کر سکنا ہے، نروار غریباں کے کرنے۔ معافی منگدے رہسن جیندیاں تائیں، انکار غریباں۔ چیتے امدا کھیڈن راتاں دا، جداں کوئی نہ فرق اوقاتاں دا۔ کوٹھے ریت دے گھت کے دس ڈھولا، اعتبار غریباں کے کرنے۔ ہمتال جو ہویوں کر سکنا ہے۔ آفتاب بھائی، سانگے زیراں زبراں تائیں رہسن، تہاڈے چیتے قبراں تائیں رہسن۔ مینوں جیندیاں بھاویں بھل گئے ہو، پر چار غریباں۔ ہمتال جو ہویوں۔ اور منے نوں تنویر دے ہاڑے چن، اچھا گل ہوئی حشر دے آڑے چن۔ واہ، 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 واہ۔ توں رہ پیا وسدیاں دیساں تے، ایتھے پیار غریباں۔ ٹھیک ہے۔ ہمتال جو ہویوں۔ واہ، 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 واہ۔ آخری شعر۔ تو بھائی، محبوب تیرے دا امتی ہاں۔ بھلا دس میں مانگا کوئی نہیں۔ شاباش، واہ، واہ، واہ۔ بھلا دس۔ محبوب تیرے دا امتی ہاں۔ بھلا دس میں مانگا کوئی نہیں۔ شاباش۔ میری بخشش پاروں کیتا سوہنے، جیہڑا سفر کوں ٹانگا کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ اور تیرے ہوندیاں لو مخلوق دی نہیں۔ واہ، واہ، واہ۔ تیرے ہوندیاں لو مخلوق دی نہیں۔ تیرا میرا سانگا، اللہ پاک خزانے تیرے ہاں اچ تنویر دا بھانگا۔